السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضاك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وأجل فرجا قائم آل محمد اکھاں بند صلوات بلند سارے با جماعت اپنے اپنے رزق دی برکت واسطے صلوات یار کو ٹھیک کر لوز ہے چھواں امام بادشاہ فرمیندے جڑا بندہ ساری ذات تے خوش ہو کے درود بھیجے ول اون دے رزق وچ کدا کمی نہیں ہوندی بلند صلوات ہر سال ابتدا میں آپ کرے نا دعا واسطے ایک دو بند پڑھدا تے میرے بعد حافظ مدثر صاحب پڑھ سن وت بھائی صاحب نوتک والمرید ہاشم صاحب کاٹھاں والے آغا خاور کمی صاحب اور مولا دے بہترین مدا خان جڑے اون دے ویسن او پڑھ دے ویسن ایک صلوات پڑھو میں ایک وین پڑھ دے ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین یوسف نال مثال اکبر دی چاڈیں دے ہن انسان یوسف قرآن دی ایک آیت علی اکبر کل اللہ ہے قبول فرماوے یوسف قرآن اگلی گال وڈی رومن علی دی ایک آیت علی اکبر کل قرآن آد پیاں شاہ چھکان لگا پھل برچیدہ تھے کل مرسلا حیران ودا ملک الموت او حسین کو آکھے تیڑے اکبر دا ارمان ایک وین بیا پڑھ دینا علی اکبر تو زین چھٹیے اکبر دا مظلوم بابا میدان آیا حکلا مار کے آدھے کتھاں لتھیں میڈے نانے دی شکلاں والا اڈو حسین ودھے رونن یا ایک فقیر جڑا سارے جکاسا مار کے آدھے ہائے جوان ہائے جوان حسین آدھے توں بھی کوئی جوان مرائی ودھیں آدھے میں نہیں مرایا جکو مریندہ ڈٹھے سونا بھوان حسین آدھے کوئی نشانی سمند گھوڑے دا سوارا سید آدھے بھینا چڑھایا کوئی بھی نشانی غلابی پا گئی سید آدھے میں تا سفید بدھائی آئی کوئی بھی نشانی فقیر آدھے بیات کچھ نہیں جاندہ میں لہندہ ڈٹھا بوں سونا ہا تے ہائی ساگی شکل نبی دا لتا ہو سلنال زین اتوں گھن آسرا پھل برچی دا سیدہ دے جے کو توں
दरों ने होंदा प्यूआ मैं ते गुम थी गए नूर अखींदा मैं को घिन जुल होंदी लाश उते मैं को पुतार मिला आज जी। ओ हाफिज साहब, ओ तो सहम भाई यार को बढ़ा दे अगर हुन ना बढ़सी।